والصلاة والسلام على من لا نبی بعد. ایک لائٹ کر لو میں کتنے نہیں گزارا ہوں گا. الحمدللہ حمدا کثیرا طیبا مبارکا فی غیر مکفی ولا مودع ولا مستغنى عنہ ربنا. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم کما بارکت علی ابراہیم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما. أما بعد ویدی کو باندھ رکھ. اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ. بسم اللہ الرحمن الرحیم. یا ایہا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون. یا ایہا الناس یا ایہا الذین آمنوا اے ایمان دا دعویٰ کرنے والو اتقوا اللہ حق تقاتہ ڈر جاؤ اپنے رب دے کولوں جویں ڈرندہ حق ولا تموتن الا وانتم مسلمون. اور اس حال دے اندر تسی دنیا تو جاؤ کہ تسی مسلمان ہو. وقال النبی صلی اللہ علیہ وسلم عن ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایاکم والظن فإن الظن اکذب الحدیث ولا تحسسوا ولا تجسسوا ولا تنافسوا ولا تحاسدوا ولا تباغضوا ولا تدابروا كونوا عباد اللہ اخوانا. المسلم اخو المسلم لا يظلمه ولا يخذله ولا يحقره. كل المسلم على المسلم حرام دمه وعرضه وماله. ان الله لا ينظر الى صوركم ولا الى اجسامكم ولكن ينظر الى قلوبكم واعمالكم. التقوى ها هنا ويشير الى صدره او كما قال صدق الله العظيم. انہوں سادہ چلانا ہے دی ڈبلنگ کی کوشش کھولنی نہیں. سامعین محترم ہما قسم دی حمد و ثنا تمام قسم دیاں تعریفات تمجیدات تسبیحات تحلیلات اکائی تنہائی یکتائی کبریائی اللہ مالک العلام واسے جیڑا پوری کائنات دا خالق مالک رازق داتا گنج بخش رنج بخش لاجپال غریب نواز غوث اعظم کائنات دے ذرے ذرے دا دستگیر علا کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید. ان ربی قریب مجید وہو الغفور الودود ذو العرش المجید. جدی ذات صفات کمالات کے اندر کوئی شریک نہیں. ازل تو کل ہے ابد تک کلہ رہے گا. قیامت دے دن ستے زمینہ ستے آسمان اپنی انگل تے لپیٹ کے 40 سال تک آواز دے گا لمن الملک اليوم. آج بادشاہی کدی ہے پھر خود ہی کہے گا للہ الواحد القہار. اس اکیلے حکمران دی حکمرانی. درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء خاتم الانبیاء صدر الاولا شمس الزہا مصدر مہر و وفا سرچشمہ صبر و رضا منبع رشد و ہدا والی بطحا امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار
تھوڑے اور میرے دل دی بہار پوری کائنات واسطے ہدایت دا نور تھوڑے اور میرے دلان دا سرور جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس واسطے تسا احباب نے میرے تو قبل جماعت دے کبر دے ہوئے نوجوان خطیب میری مراد میرے چھوٹے بھائی حضرت مولانا سہیل شاکر صاحب اور انہاں تو بیعت جماعت دے عظیم ترجمان حضرت مولانا قاری بنیامین عابد صاحب انہاں تو پہلے حضرت مولانا عبدالرزاق طاہر صاحب اور دیگر علماء کرام نے اپنے اپنے خیالات دا اظہار کیتا ہے اللہ سب دا بیان کرنا اس مسجد دی انتظامیہ دا اور بالخصوص قاری نویز صاحب اور انہاں دی پوری باڈی اس مسجد دی انتظامیہ دے احباب نمازی جنہاں آج دے اس پروگرام دا انعقاد کیتا ہے علماء دا کھانا پکایا ہے پھر انتظام و اہتمام کیتا ہے اللہ سب ساتھیاں واسطے آج دے اس پروگرام نو ذریعہ نجات بنائے نبی علیہ السلام دی ایک حدیث ہے ان نبی امامت رضی اللہ تعالی ان النبی صلی اللہ علیہ وسلم من غدا الى المسجد لا يريد الا ان يتعلم خيرا او يعلمه كان له كاجر حاج تام حجته نبی علیہ السلام نے فرمایا کہ بندہ مسجد سے آیا ہے وہ نماز عشاء پڑھنے واسطے آیا لیکن وہ دل چی ارادہ لے کے آیا کہ جماعت دے خطباء اور علماء آ رہے ہیں میں انشاءاللہ قرآن حدیث بھی سننا ہے خیر دی گل سکھن واسطے آیا او یعلمہ یا خیر دی گل سکھان آیا دو چیزاں یا قرآن سنن آیا یا سنان آیا یا خیر دی گل سکھن آیا یا سکھان آیا نماز دا ثواب جڑا ہے نا او دے کھاتے چ لکھیا گیا وہ ایک علیحدہ چیز ہے وہ نماز دا ثواب انہوں ملنا ہی ملنا ہے لیکن خیر دی گل سکھن آیا سکھان آیا آقا فرماندے نے یہ خیر دی گل سکھن سکھان والے انہوں نا اللہ مبرور مقبول حج دا ثواب عطا کر دیتا مبرور توجہ ہے جنا سارے نہیں مبرور اور مقبول حج دا ثواب عطا کر دینے نبی دی حدیث دے مطابق تسی سارے ہی اس ٹائم حاجی ہو وہ بول دے نہیں تو انہوں میں محجی حج کرا چھڑیا ہے تو آڑے پہے بھی نہیں لگن دیتے پیغمبر دی حدیث ہے نا آقا فرماندے نے جڑا خیر دی گل سکھ دا سکھاندہ ہے کان لہو کا اجر حاج تامن حجتو اللہ مبرور مقبول حج دا ثواب عطا کر دینے اور حج کرنا کنا مشکل تو تسی ایویں نہیں تھے بیٹھے تھوڑے درمیان عرش مولا دے فرشتے بھی تشریف فرما دے وہ بھی بالکل وچ بہ کے تھوڑے یہ بڑی بابرکت محفل ہے انہوں عام محفل نہ سمجھا کرو قرآن و حدیث دی محفل بڑی عظیم محفل ہویا کر دیئے جڑے فرشتے آسمان دے نوری ملائکہ بھی بیچ بے کے سن دے نے جدوں جانا نا جلسے تو بعد ہوتے اللہ نے کہنا سناؤ بھئی میرے فرشتے ہو اللہ فلاں قرآن سنیا تے فرمایا میرے فرشتے ہو گواہ بن جاؤ میں جنہیں آئے سننا تے جنہیں بندے بندیاں ہیں سارے انہیں گناہاں نو معاف کر کے جنت الاٹ کر دی فرشتے آنے نے اللہ ایک بندہ میں مسیح دے گو دی ننگ دا ہی پیا دا ارادہ کو نہیں لیکن وہ ننگ دا بہ گئے فرمایا انہوں بھی معاف کر چلے تو لہٰذا اللہ تعالیٰ سنو سارے انو اپنی رحمت دی چادر چ لپیٹ کے رکھے اچھی کہو آمین کے نہیں جنو تو میں قرآن پاک بھی ایک آیت پڑھی ہے اور صحیح مسلم دی ایک لمبی روایت پڑھی میں اپنی گفتگو نو چاہاں گا کہ اس حدیث اور قرآن دی آیت دے اردہ گرد رکھا یا ایوہ الذین آمنوا اے ایمان دا دعویٰ کرنے والو اتقوا اللہ رب کو لو ڈر جا حق کا تو قاتے ہی جس طرح ڈرندہ حق کے جدو انسان دے دل چ اللہ دا ڈر ہوئے گا نا پھر رب انسان او دی زمین تے او دیاں دتیاں ہوئیاں نعمتاں کھا کے او دے حکمہ دی بغاوت نہیں کرے گا
جدو انسان دے دل چ تقوی ہوئے گا او دی تکبیر اولا نہیں رہے گی. جدو انسان دے دل چ تقوی ہوئے گا او دی نظر چ حیا ہوئے گا وہ گلیاں چ بھی چلے گا او دا چلنا بھی کسی نو دکھائے گا. جدو انسان دے دل چ اللہ دا ڈر ہوئے گا پھر گناہاں کو قدم بچا کے رکھے گا اور نیکی دی طرف اپنے قدماں نو چلا کے رکھے گا. مولانا محی الدین صاحب اگے تشریف لے آؤ. تو ہی ویچ بیٹھے ہو اگے آؤ. آجو آجو تو ہی جماعت دے عظیم مبلغ ہو تو ہی سامعین چ بیٹھے ہو. آجو آجو اگے ماشاءاللہ. ہاں جی خطاب فرما کے بھی ویچ بیٹھے کی گل خیر سی. آجو آجو ہر قدم جڑا ہے نا توجہ اللہ دی رضا چ اٹھنا چاہیے. جوانہ دی تربیت دے متعلق مولانا سہیل شاکر صاحب نے بڑی اچھی گفتگو کی تھی. گناہ جڑا ہے توجہ گناہ جڑا ہے انسان دے جسم دی طاقت نو ختم کر دیتا ہے. بڑی توجہ نہ میری گفتگو سنیے. گناہ انسان دے جسم دی طاقت نو ختم کر دیتا ہے. گناہ انسان دے چہرے دی روحانیت اور نورانیت نو ختم کر دیتا ہے. گناہ جڑا ہے انسان دے رزق دی برکات نو اٹھا لیندہ ہے. گناہ جڑا ہے انسان دی زندگی جڑی ہے انہوں بے سکون کر دیندہ ہے. گناہ جڑا ہے انسان دے گھر دا امن تباہ و برباد کر دیندہ ہے. نیکی جڑی ہے انسان دے جسم نو طاقت ور بنا دیندی ہے اور نیکی کرن دی وجہ تو بندے دے چہرے تے روحانیت اور نورانیت ہوندی ہے. نیکی کرن دی وجہ تو اللہ تھوڑے رزق دے اندر بھی برکات نازل کر دیندہ ہے. نیکی کرن دی وجہ تو انسان دی اولاد جڑی ہے پوری زندگی اس بندے دی تابعدار رہندی ہے. جد انسان دی گناہاں چ زندگی گزر دی ہے اولی اولاد بھی باغی ہو جائے گی کہ وہ دے گناہ دا خمیازہ ہے جڑا انہوں دنیا چ بھگتنا پئی. اور گناہ جڑا ہے بیسیکل سب تو زیادہ جڑا ادا اثر ہے نا وہ انسان دے دل تے ہوتا ہے. نبی پاک نے فرمایا جدو انسان گناہ کرتا ہے نا وہ دے دل تے سیاہ رنگ دا ایک نقطہ لگتا ہے. اگر بندہ توبہ کرے استغفار کرے پھر وہ نقطہ جڑا ہے وہ صاف ہو جاندہ ہے. اگر نہیں کردا گناہ کردا جاندہ ہے دل سیاہ ہوندہ جاندہ ہے نقطہ پورے دل تے پھیل جاندہ ہے پھر دل کالا ہو جاندہ ہے. جدو دل کالا ہو جائے وہ دل مردہ ہو گیا ہے. جدو دل مردہ ہو جائے پھر بندے دی پوری زندگی مردہ ہو جائے. جدو دل مردہ ہو گیا نا وہ دی علامات سنیے. بندے نو ہن موسیقی چنگی لگ دی ہے قرآن چنگا نہیں لگ دی. دل مردہ ہو گیا جھوٹ چنگا لگتا ہے سچ چنگا نہیں لگتا. دل مردہ ہو گیا انسان نو شرک چنگا لگتا ہے توحید چنگی نہیں لگتی بدعت چنگی لگتی ہے سنت چنگی نہیں لگتی. دل مردہ ہو گیا انسان دے دل تے اندر سختی آ جاندی ہے گناہ کرن دی وجہ تو اور نیکی کرن دی وجہ تو انسان دا دل نرم رہتا ہے. اور گناہ جڑا ہے بیسیکل دل نو مردہ کردا ہے. حضرت عبداللہ بن مبارک دا کربی دا شعر ہے والدت کا وَرَعِيتُ الذُّنُوبَ تَمِيتُ الْقُلُوبَ قَدْ يُورِثُ الذُّلَّ إِدْمَانُهَا وَإِن تَرْكُ الذُّنُوبَ حَيَّاتُ الْقُلُوبِ وَخَيْرٌ لِّنَفْسِكَ إِسْيَانُهَا. گناہ کرن دی وجہ تو دل مردہ ہو جاندہ ہے. گناہ لوکاں دیاں نظراں چ بندے نو ذلیل و خوار کر دیندا ہے. اور اگے کیا جدو بندہ نیکی کردا ہے انسان دا مردہ دل بھی زندہ ہو جاتا ہے. سبحان. اور وَخَيْرٌ لِّنَفْسِكَ إِسْيَانُهَا اے جڑا تیرا دل ہے نا جڑا تینوں گناہاں دی دلدل چ دھکیل کے رکھدا ہے یہ دے آنکھیں نہ لگی. وَخَيْرٌ لِّنَفْسِكَ إِسْيَانُهَا یہ دی نافرمانی کری یہ تیرا دشمن ہے. توجہ دشمن دے کنے الفاظ نے چار دال شین میم نون. دشمن دی دال تو مراد دنیا دنیا بندے دی دشمن ہے. شین تو مراد شیطان شیطان بندے دا دشمن ہے. میم تو مراد مال مال بندے دا دشمن ہے. نون تو مراد نفس نفس بندے دا دشمن ہے.
ہن جیڑا دل انسان نو گناہاں دی دلدل چ دھکیل کے رکھدا ہے اینو عربی چ نفس امارہ کہا جاندا ہے۔ حضرت یوسف علیہ السلام جدو جیل چ باہر آئے نا تو کی کہنے لگے وما ابرئ نفسی ان النفس لامارۃ بالسوء الا ما رحم ربی، میرے نفس نے منو برائی دی دعوت دیتی، اگر رب دی رحمت شامل حال نہ ہوندی میں نبی یوسف بھی گناہ کو بچ نہیں سکتا۔ الا ما رحم ربی، رب دی رحمت شامل حال دیکھ کے نفس لوامہ، لوامہ کنوں کیا جاتا ہے جیڑا ملامت کرتا ہے 24 گھنٹے، بندہ کو غلط کام کرے نا اندروں آواز نہیں ہوتی تو غلط کر رہے بولیے، گناہ کرے تو اندر بندے دا کہندا ہے کہ نہیں تو گناہ کر رہے ہیں بول دے نہیں آندا ہے نا، انہوں لوامہ ہی کیا جاتا ہے۔ لا اقسم بیوم القیامہ ولا اقسم بالنفس اللوامہ، اللہ نے لوامہ قسم کھا دی، لوامہ تواڈے نفس لوامہ دی قسم جڑا ملامت کردا ہے، لیکن ملامت کرن تو بعد بھی بندہ گناہ کری جاندا ہے، انہوں سوچ آؤندی نہیں۔ حکیم لقمان نے کیا سی نا بیٹے گناہ کر ضرور کر، پر گناہ اونا کو کری جنہ کو تیرا جسم قیامت نو جہنم دی اگ نو سہ لے۔ بونجا والے ہو تھانوں بھی گناہ کرن دی اجازت ہے، پر گناہ انہاں کو کریا جنہاں کو تھوڑا جسم جہنم دی اگ نو سہن دی سخت رکھدا ہے۔ تے جے آسمانے دنیا دے سورج جڑا ہے 9 کروڑ 26 لاکھ میل دور ہے، تے اس سورج دی اسی دھوپ برداشت نہیں کر سکتے مئی جون جولائی دے مہینے تے جہنم دی اگ کیویں برداشت کران؟ تے جے جہنم دی اگ برداشت کرن دی سخت نہیں پھر گناہ کر دے کیوں ہو؟ دوسری بات کہی بیٹے گناہ کر ضرور کر، پر گناہ اس جگہ تے کری جتھے تیرا رب تینوں دیکھدا نہ ہو۔ ہن اس جگہ لے آؤ جتھے رب ویندا نہیں، پھر گناہ کرو۔ تیجی بات کہی بیٹے گناہ کر ضرور کر، پر گناہ زمین دے اس ٹکرے تے کری جڑی زمین تیرے رب نے بنائی نہ ہو۔ وہ زمین لائیے جڑی اللہ نے بنائی نہیں، اوتھے گناہ کرو۔ وہ جسم لے آؤ جڑا جہنم دی اگ نو برداشت کرے، وہ جگہ لے آؤ جتھے رب ویندا نہیں۔ اگر رب ہر جگہ تے ویکھ رہا ہے، للہ میراث السماوات والارض، زمین دی انچ انچ دا مالک اللہ ہے، تیرا میرا جسم جہنم دی اگ نو برداشت نہیں کردا، پھر گناہ کر دے کیوں ہو؟ گناہ نے پاسے جانے کیوں ہو؟ تے جے گناہ ہو جان تے پھر اڑنے کیوں ہو؟ بول دے نہیں، گناہ ہو جان تے اڑ دے کیوں ہو؟ اڑنا چاہیے۔ قرآن نے بڑی کمال دی گل، اللہ نے قسمہ چکیاں جے کنیاں، فرمایا بسم اللہ الرحمن الرحیم والشمس وضحاہا والقمر اذا تلاہا والنہار اذا جلاہا واللیل اذا یغشاہا والسماء وما بناہا والارض وما طحاہا ونفس وما سواہا فألہمہا فجورہا وتقواہا قد افلح من زکا قسمہ والشمس وضحاہا، منو سورج دی روشنائی دی قسم، والقمر اذا تلاہا، منو چاند دی چاندنی دی قسم، فرمایا لوگو واللیل اذا والنہار اذا جلاہا، منو دن دی چٹیائی دی قسم، واللیل اذا یغشاہا، منو رات دے نیرے دی قسم جدو چھا جاندی ہے، والسماء وما بناہا، منو آسمان دیاں بلندیاں دی قسم، والارض وما طحاہا، منو بچی ہوئی زمین دی قسم، ونفس وما سواہا، منو برابر کیتے ہوئے نفس دی قسم۔ اگے اللہ فرماتے نے فَأَلْحَمَهَا فَجُورَهَا وَتَقْوَاهَا، اے انسان تیرے اندر اللہ نے 2 مادے پیدا کیتے نے، ایک اچھائی دا ایک برائی دا، 2 طاقتاں پیدا کیتیاں نے، ایک طاقت گناہ دیئے ایک طاقت نیکی دیئے، فَأَلْحَمَهَا فَجُورَهَا وَتَقْوَاهَا۔ اگے اللہ کہنے نے قد افلح من زکاہا، تحقیق کو بندہ فلاح پا گیا ہے جن نے اپنے آپنو گناہاں تو پاک کر لے۔
وَقَدْ خَابَ مَنْ دَسَّاهَا، وہ بندہ تباہ و برباد ہو گیا ہے جن نے اپنے آپ کو گناہاں چ دب لیا ہے۔ تزکیہ دا معنی ہوندا ہے پاک کرنا، تدسیہ دا معنی ہوندا ہے گناہاں دے اندر دب لینا۔ اور میرے بھائی وہ بندہ تباہ و برباد ہو گیا ہے جن نے اپنے آپ دا بیڑا گرک کر لیا ہے۔ یاد رکھ دنیا دے اندر زندگی اس قسم دی گزار کے جائیے کہ جدو دنیا تو جائیے سانو VVIP پروٹوکول ملے۔ قرآن دا اعلان سننا، توجہ میرے وال، اللہ پاک دا قرآن اعلان کردہ پیا اگر تو دنیا تو جائیں تو تینوں VVIP پروٹوکول ملے۔ ایک عربی دا شاعر کہندہ ہے وَلَدَتْكَ أُمُّكَ يَا ابْنَ آدَمَ بَاكِيًا وَالنَّاسُ حَوْلَكَ يَضْحَكُونَ سُرُورًا فَعْمَلْ لِنَفْسِكَ أَن تَكُونَ إِذَا بَكَوْا فِي يَوْمِ مَوْتِكَ ضَاحِكًا مَسْرُورًا۔ اے ابن آدم، جدو تیری ماں نے تینوں جنم دیتا تو رونا سیں تے باقی سارے ہس دے سن۔ کوئی آندہ ہے اللہ نے پتیجا دیتا ہے، کوئی آندہ ہے اللہ نے پانجا دیتا ہے، کوئی کہندہ رب نے تینوں پنیواں دیتا ہے، کوئی کہندہ ہے تینوں دوتا دیتا ہے، پوتا دیتا ہے۔ مبارکان دے رہے نے، مٹھیائیاں تقسیم ہو رہیاں نے، تے تو رونے تے اے سارے ہی ہس دینے پہ۔ فَعْمَلْ لِنَفْسِكَ أَن تَكُونَ إِذَا بَكَوْا، عمل ایویں دے کر جا، کردار ایویں دا پیدا کر جیڑے تیرے اون دی وجہ تو ہس دے سن، وہ تیرے جان دی وجہ تو رون، تینوں گلیاں دے کاکھ بھی رون۔ ایتھوں دی محمد دا غلام ننگیا سی۔ فی یوم موتی کا ضاحکا مسرورا، تو اپنے عملان دی وجہ تو اللہ دے دربار دے اندر ہسدا ہوئے، اے نہ ہوئے تو اگے روئے کہ لوکاں نے کراچی مسئلے میں شاید اللہ شکر ہے بندہ مرے ہے۔ ہاں کئی بندے مردے نے نا کہ لوکی مسئلے میں شاہ کے شکرانے دے نول نہیں پڑھ دے، وہ بول دے نہیں یار پڑھ دے نے نا، تے کئی بندیاں دے جنازے اٹھتے نے انہوں نے گلیاں دے کاکھ بھی رو دے نے۔ ایتھوں نہیں محمد دا غلام ننگیا صلی اللہ علیہ وسلم۔ امام احمد ابن حنبل رحمہ اللہ 4 بادشاہاں نے مارے ہیں، ایک نے ماریا، دوسرے نے، تیسرے نے مارے ہیں۔ تے مار کیوں پہ رہی ہے؟ پہ کیا قرآن مخلوق ہے۔ حضرت امام احمد ابن حنبل نو کوڑے مارن والا تھک جاندہ ہے، کھانا والا نہیں تھک دا۔ حضرت امام بخاری رحمہ اللہ بخارے چو چلے تے او کوڑا ویکھن واسطے آئے بغداد دے اندر جدن احمد ابن حنبل نو مار پہی دی رہی ہے۔ امام بخاری نے او کوڑا ویکھیا تے امام بخاری دیا چیخاں نکل گئی۔ فرماندے نے اگر وہ کوڑا کسی ہاتھی تے برستا نا ہاتھی بھی مر جاندہ۔ لیکن ایک دن بادشاہ وقت کہنے لگا مولوی تو اپنی زد تو باز نہیں ہوندہ، بول دے نہیں تو زد تو باز نہیں ہوندہ، تینو اینی مار پئی ہے، مار کھائی جانا ہے، تو کہہ دے قرآن مخلوق ہے۔ امام احمد ابن حنبل فرماندے نے کوڑے کھا کے القرآن کلام اللہ، قرآن اللہ دی کلام ہے، قرآن اللہ دی کلام ہے۔ اللہ اکبر کبیرہ۔ بادشاہ وقت آندہ مولوی تیری اینی کو قدر ہے، سانے معاشرے چوی ہے یہ نا مولویاں دی کی قدر ہے، مولوی تیری اینی کو قدر ہے، تینوں کو مل نہیں آؤندہ، تینوں کو بلاندہ نہیں، تیری ملاقات واسطے نہیں آؤندہ۔ امام صاحب نے نا ایسرا تانو چہرہ اٹھایا، بادشاہ وقت نو آندے نے تیری میری قدر دا پتہ ادن لگنا ہے جدن جنازے اٹھن گے۔ بادشاہ وقت مرے بغداد دے چوک سے 4 پئی پئی ہے، کوئی کندہ دین والا نہیں، تے امام احمد ابن حنبل دا جنازہ اٹھیا 20 لاکھ بندے نے جنازے شرکت کی تھی۔ جدو کوئی فیس بک نہیں، کوئی واٹس ایپ نہیں، کوئی موبائل نہیں، کوئی اخبار نہیں، کوئی میڈیا نہیں، کوئی چینل نہیں، کوئی ریڈیو نہیں، بغداد دیا چھتاں بھی لوکاں نہ پھول۔ اگلی بات سنو، البدایہ امام ابن کثیر لکھتے ہیں امام صاحب دا جنازہ دیکھ کے 25 تو 30 ہزار یہودی عیسائی کلمہ پڑھ کے مسلمان ہوتا۔ ایدہ نہ ہے کردار،
ایدہ نا جے رہن سین تے جدو جنازہ پڑھ کے لوگ فارغ ہوئے آواز آئی میں انہوں تے معاف کاری چھڑیا جنہ ایدہ جنازہ پڑھیا میں انہوں دے گناہ بھی معاف کر چھڑیا میں انہوں دے گناہ بھی معاف کر چھڑیا تو بعد جنازے ہوندے نے 52 لے ہو 52 ٹویلہ لے ہو بعد جنازے ہوندے نے جنہ جنازے پڑھن دی وجہ تو جنازہ پڑھن والے بخشے جاندے بعد میتہ ہوندیاں نے جنازہ پڑھن والے دی وجہ تو میت بخشی جاندی ہے حضرت حافظ محمد یحییٰ عزیز پیر محمدی رحمہ اللہ دا جنازہ جدوں پائی پھیرو پھول نگر دے اندر پڑھایا گیا ہے میں کوئی اکھ ایسی نہیں ویکھی جس اکھ دے وچوں آنسو نہ آئے ہوں ہر اکھ اشک بار سی رو رہی سی جنازہ حافظ صاحب دا جنازہ حافظ عبداللہ صاحب شیخو پوری دا جنازہ حضرت شیخ القرآن مولانا محمد حسین شیخو پوری دا جنازے علماء دے جنازے آج پتہ لگ دا ہے کہ بندہ کتنا بڑا کردار دا مالک سی اس واسطے یہ دنیا گزر جانی تھوڑی گزر گئی کئیاں دی بہتی رہ گئی کئیاں دی بہتی گزر گئی تے تھوڑی رہ گئی بندے آ تو اپنی اوقات نو پہچان لے قبر والی اوس کالی رات نو پہچان لے بندے آ تو اپنی جنہ نال ٹردا سے تو ہک تن کے آج قبرانو لے چلے تینو جنجی بن کے اٹھ ذرا لاڑیا اے برات نو پہچان لے اٹھ ذرا لاڑیا اے برات نو پہچان لے قبر والی اوس کالی رات نو پہچان لے تے گل بڑی با کمال لا کے ہدار تیرا اے یار تیرے چلے نی مٹی دیاں بکاں تیرے منہ تے مار چلے نی تیری اے اوقات نو پہچان لے اچھا تسی ماشاءاللہ سمجھدار بیٹھے ہو سارے جنے کوئی بندہ کہے میں تیرے کمرے چا سپ ویکھے اس کمرے سو گے نہیں بولو نہیں بالکل جانا ہی نہیں رہا اس کمرے ہاں پہلو سپ کڈو میں نہیں جانا اس عام بندہ جڑا جھوٹ بھی مار سکتا ہے مذاق بھی کر سکتا ہے وہ آکے میں تیرے کمرے سپ ویکھیا ہے تسی اس کمرے چ نہیں وڑ دے تے پوری کائنات دا سچا ترین انسان کہے تیری قبر چ 99 سپ ہونے نہیں تے پھر سویرے تینوں بستر تے نیندر کیویں پے جاندی ہے بولو نا ایک گھٹ 100 سپ ہونا ہے تیری قبر چ آپ بے نمازو شراب پینے والوں بدکاریاں کرنے والوں اللہ دے حکمہ دی بغاوت کرنے والوں جڑا بے نماز 99 سپ اور ایک سپ ڈنگ مارے گا 40 سال تک وہ دا زہر نہیں جائے گا اگر وہ سپ قبر جو منہ باہر کٹ کے پھوک مار دے نا آقا فرما دے نے روئے زمین تے قیامت آ جائے تینوں سبزہ کوئی نہ نظر ہو دے سپ اور ٹھوئے بڑے ذریعے تو پھر تینوں نیندر کیویں پئی دی سویرے بستر تے جدو اذان ہوندی ہے سموئی تو بسترہ کوٹھنا ہے چنگی طرح بھئی جے 5 منٹ پئے نے جے ادھا گھنٹہ پیا نما اٹھ پئی نے کو نہیں تے پتہ ادو ہی لگدا ہے جدو شیطان موتر کے گاہ جاندا کرنا بول جیڑا بندہ سورج کے چڑھن تو پہلے فجر نہیں نہ پڑھدا او دے ورگا منحوس بندہ اس زمین دی دھرتی تے کولے وہ فکر کرے اپنے ایمان دی ہے جڑا مال تو کٹھا کرنا پیا دن رات ہونا کی ہے یہ تو قبر جنال کھڑنا ہے یا تیرے کفن کے جیب لانی تیرے پیچھوں اولاد تیری پانیاں نے پھنڈیاں مال تیرے دیاں پھر
ਪੈਣੀਆਂ ਨੇ ਵੰਡੀਆਂ ਕਫਨ ਦੀ ਚਿੱਟੀ ਜਈ ਸੁਗਾਤ ਨੂੰ ਪਹਿਚਾਨ ਲੈ बवंजा लियो भावें तुम मुरब्बे दे मालक हो 2 मुरब्बे दे मालक हो 4 मुरब्बे दे 10 मुरब्बे दे मालक हो मैं इत्थे फैक्ट्रियां दे मालक वेखे कपड़े दियां मिलां दे जान लग्या उन्होंने 2 गज कपड़ा भी नहीं मिलिया बोलते नहीं अब पिछे जे को डुबिया सी ना समुंदर दे विच कोई फैसलाबाद दा ही बड़ा वड्डा कपड़े दी मिल दा दाऊद ओदा नाम सी पता नहीं ते वेखो कितना बड़ा ओदी मिल सी कितना पैसा सी दोवें प्यो पुत्र ही डुब गए ना कबर मिली ना कफन मिले ज़ियाउल हक साहब साडे मुल्क दे जरनैल सदर पाकिस्तान दुनिया तो गए एक इस्लामाबाद च टोपी फड़ के नपी है ना कबर मिली ना कफन मिले कफन च भी शक के कबर च भी शक के मौत बरहक के मौत आनी जे जिन्हें औलादा वास्ते तू हलाल ते हराम की तमीज नहीं ना करता रिश्वत का माल भी दबी जाना है यतीमां का माल भी खाई जाना है भैनों के हक भी मारी जाना है बेटियां के हक छीन के बेटियां नूं देई जा रहे हैं जो अज दबी जा रहे हैं किन्हां वास्ते औलाद वास्ते ते पता है ये ना कल नूं तेरी कबर ते दुआ भी करनी है कि नहीं तेरे पिछों तेनू किसे याद भी नहीं करना तेरी आई दोस्ता फिर किसे भी नहीं मरना मौत दी अनोखी जई वारदात नू पहचान ले इस वास्ते जिंदगी थोड़ी है या अय्युहल्लज़ीना आमनुत्तकुल्लाह हक्का तुकातिही वला तमूतुन्ना इल्ला व अंतुम मुस्लिमून कुरान दा एक और मुकाम है व मन यत्तकिल्लाह यजअल लहू मखरजा व यरज़ुकुहु मिन हैसु ला यहतसिब व मन यतवक्कल अलल्लाहि फहुव हस्बुहु जेड़ा बंदा रब दे कोलों डर जांदा है अल्लाह उन्हें दुखां मुसीबतां परेशानियां इब्तलावां दे जाल चों इवें कढदा जिवें मक्खन दे विचों आसानी नाल वाल खिच लईदा वा यरज़ुकुहु मिन हैसु ला यहतसिब अल्लाह रिज़्क उथों देंदे ने जिथों वहमो गुमान भी नहीं करदा वा मैं यतवक्कल अलल्लाह अल्लाह फरमांदे ने ओदा भरोसा भी मेरे ते होए ओदे दिल च मेरा डर होए ते भरोसा मेरी जात ते होए ओदा तवक्कल किसे मुंदरी ते नहीं किसे छल्ले ते नहीं किसे तवीज ते नहीं किसे धागे ते नहीं किसे कबर ते नहीं किसे शजर ते नहीं ओदा भरोसा सिर्फ किदे ते बोलो ते सही ना अल्लाह ते किदे ते अल्लाह ते सिर्फ कल्ले अल्लाह ते क़यामत दा दिन होएगा 70,000 बंदे बगैर हिसाब तो जन्नत च जाणगे जिन्होंने रब ने पूछना ही नहीं और जन्नत के दरवाजे खुले नस जाओ जन्नत सहाबा दे अल्लाह रसूल उन्हां दा अमल की होएगा फरमाया उन्हां दा भरोसा किसे दमा लेते किसे तवीज़ा लेते किसे काहिन ते किसे जादूगर ते किसे कबर ते किसे शजर ते नहीं होएगा किसे धागे मुंदरी छल्ले ते नहीं होएगा बल्कि वा अला रब्बिहिम यतवक्कलून उन्हां दा भरोसा अपने कल्ले अल्लाह ते होएगा रब ते भरोसा रखन दी वजह तो क़यामत नूं बगैर हिसाब तो जन्नत च दाखिल हो जाणगे अल्लाह हुण ते छल्ले वाले चढ़दे ने छल्ले आंदे ने छल्ला जेड़ा ना ललेगा ना जेड़ा बंदा ओदी बवासीर बंद सही गल हाँ मैं इत्थे ना झंग उदों मेरे को गड्डी शड्डी कोई नहीं होंदी बड़ी देर की गल ते मैं बस च बैठा थे छल्ले वाला चढ़ाया छल्ले उन्हें वाहवा फड़े आंदा हजरात दा छल्ला जेड़ा पालेगा ओदी बवासीर बंद मैं और आ गल सुन मैं तू इन्ने पड़े ने तेरी कोई चीज़ बंद नहीं होई अगों पता की आंदा नाल उन्हें भी क्या भी जेब च पा ले तो पैसे भी नहीं मुकदे मैं तू इन्ने बड़े ने बस बस मंगण दे उन्होंने आंदा मौलवी तू साह नहीं लेंदा तू भाभी लगना बोलते
ہاں اجے بھی اچھا اجے بھی ہوندے یعنی لوکاں دے ایمان دا بیڑا گرک کر چھڑے چھلیا لیا تویتاں لیا میں اس واسطے کوئی زیادہ گل نہیں کرنا چاہتا میرے واسطے اسپیشل برانچ والے بھی آئے میرے بھرا نے وہ سارے ہجے تک میں کہہ رہا بھی افو ٹن ٹن نہ تھوڑی مصیبت پئی ہے میری تقریر ساری سنو نیٹ تے بڑی تقریر پئی ہے بھائی ظفر کو میں نے کبھی کوئی ایسی گل کیتی نہیں تقریر چ اللہ دے فضل و دی رحمت نہ میرے کو کبھی قرآن حدیث ہی نہیں مکیا تو میں لوکاں نو کی کہنا 30 پارے قرآن دے سینے چ جمع رات مک جائے قرآن نہ مکے اپنا مسلک اپنا منہج اپنی دعوت دینا میری مجبوری ہے میں اپنا مسلک بیان کرنا میں کدی تقریر چ کسے نو نشانہ نہیں بنایا دیوبندی بھی ساڑھے پائی نے بریلوی حضرات بھی ساڑھے پائی نے میں کدی کسے نو دکھ نہیں دیتا میرے بھائیو اپنا ذہن جڑا میرے پارے بالکل کلیئر کرو میں انتظامیہ دا شکر گزار ہاں جنہاں نے اجازت دیتی ہے ڈی پی او صاحب ڈی سی او صاحب سپیشل برانچ والے اللہ انہاں سارے آندیاں محنتاں جو ملک واسطے کر دینے اللہ قبول فرمائے اور اس ملک دی اللہ حفاظت فرمائے اس ملک دے دشمنوں نو اللہ نست و نابود فرمائے اور جنیاں سڑیاں ایجنسیاں نے اللہ سب دی حفاظت فرمائے کہو آمین میں انشاءاللہ تعالیٰ میری وہ دعا نہیں جدے میں ملک واسطے دعا نہیں کرتا سپیشل جنسیاں واسطے دعا نہیں کرتا ارہی اللہ دے فضل نہ ملک ساڑھا ہے اور یہ مٹی نہ بھی سانو پیار ہے اللہ دے فضل نہ اسی یہ دے بات امنی نہیں پھیلانا چاہنا اہل حدیث ہوئے کہ ملک دے اندر دہشت گردی کرے یا بات امنی کرے میں انہوں اہل حدیث نہیں مانگتا اہل حدیث امن دا پیروکار ہے اور قرآن تے حدیث سانو امن دا پیغام دیندہ ہے بات امنی دا پیغام نہیں دیندہ آئیے ذرا غور کیجئے میں بات کر رہا سا جیڑا انسان کیڑی گل کر رہے سا پتہ جی تقوی فرمایا جیڑا بندہ اللہ دے کولوں ڈر جاندا ہے اللہ انہوں غیب دے خزانیاں دے بھی چوری زکاة عطا کر دیندے نے اور رزق بھی وَيَرْزُقُهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ رزق اتھوں عطا کردا ہے اللہ جتھوں وہم و گمان بھی نہیں کردا اس تو اگلی آیت کی اسی سورج وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مِنْ أَمْرِهِ يُسْرًا جڑا بندہ رب دے کولوں ڈر جاندا ہے اللہ او دا ہر کام آسان کر دیندے نے تیسرا مقام وَمَن يَتَّقِ اللَّهَ يُكَفِّرْ عَنْهُ سَيِّئَاتِهِ وَيُعْظِمْ لَهُ أَجْرًا جڑا بندہ رب کولوں ڈر جاندا ہے اللہ او دے گناہ معاف کر دیندے نے تے اللہ او دے دنیا تے آخرت درجے بلند کر دیندے نے قرآن کہہ رہا ہے وَيُنَجِّ اللَّهُ الَّذِينَ اتَّقَوْا بِمَفَازَتِهِمْ لَا يَمَسُّهُمُ السُّوءُ وَلَا هُمْ يَحْزَنُونَ اللہ پاک فرماندے نے قیامت دا دن ہوئے گا اتھے مالداراں نے نجات نہیں جے پانی اتھے بادشاہاں تے حکمراناں نے نجات نہیں پانی اتھے زمینداراں تے فیکٹریاں والیاں نے نجات نہیں جے پانی وَيُنَجِّ اللَّهُ الَّذِينَ اتَّقَوْا بِمَفَازَتِهِمْ اتھے قیامت دے دن نجات پان گے تے متقی نجات پان گے اللہ اکبر اور قرآن دا ایک اور مقام سنیے اللہ فرماتے ہیں وَسِيقَ الَّذِينَ اتَّقَوْا بِمَفَازَتِهِمْ لَا يَمَسُّهُمُ السُّوءُ وَلَا هُمْ وَسِيقَ الَّذِينَ اتَّقَوْا رَبَّهُمْ إِلَى الْجَنَّةِ زُمَرًا حَتَّى إِذَا جَاءُوهَا وَفُتِحَتْ أَبْوَابُهَا وَقَالَ لَهُمْ خَزَنَتُهَا سَلَامٌ عَلَيْكُمْ طِبْتُمْ فَادْخُلُوهَا خَالِدِينَ وَقَالُوا الْحَمْدُ لِلَّهِ الَّذِي صَدَقَنَا وَعْدَهُ وَأَوْرَثَنَا الْأَرْضَ نَتَبَوَّأُ مِنَ الْجَنَّةِ حَيْثُ نَشَاءُ فَنِعْمَ أَجْرُ الْعَامِلِينَ
سن لو وَسِيقَ الَّذِينَ اتَّقَوْا رَبَّهُمْ إِلَى الْجَنَّةِ زُمَرًا. قیامت نو متقی آن دے گروہ در گروہ جماعتاں دیاں جماعتاں تے جدو جنت دے دروازے دے پہنچن گے نا وَفُتِحَتْ أَبْوَابُهَا وَقَالَ لَهُمْ خَزَنَتُهَا. سبحان اللہ. اے متقی جدو دنیا تو جاندہ ہے نا تقوی والا بندہ اللہ کو ڈرن والا نمازی تیری روح واسطے کیویں وی آئی پی پروٹوکول ادو بھی دیتا جاتا ہے. الذین تتوفاہم الملائکۃ طیبین یقولون سلام علیکم. سبحان اللہ سبحان اللہ ماشاءاللہ ماشاءاللہ. قرآن اللہ دے بڑے پکیزہ فرشتے ہوندے نے جنت دے وچوں بہترین رومال لے کے بڑی خوشبو ہوندی ہے انہاں رومالاں دی. فرشتے آن کے آندے نے طیبین یقولون سلام علیکم ادخلوا الجنہ. آن کے آندے نے سلام علیکم او مومنہ سلام علیکم سلام علیکم. جنت دے بہترین رومال پڑے نے آندے نے السلام علیکم تے نال کی آندے نے ادخلوا الجنہ. او تقوی والیا نیکیاں کرن والیا ٹھنڈے پانیاں نہ وضو کرن والیا نیریاں چل کے مسیطیں آن والیا گھروں وضو کر کے مسجد چان والیا ادخلوا الجنہ جا رب دی جنت چ ڈائریکٹ داخل ہو جا. کتے فرشتے آندے نے یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی. حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ مولانا محی الدین صاحب انہاں دی قبر طائف دے اندر. حضرت عبداللہ بن عباس دی قبر کتے ہوئے طائف چ ایک مسجد بھی ہے لائبریری بھی ہے. میں وہ لائبریری ویکھ کے اس لائبریری چو پتھر موجود نے جنہاں پتھراں تے عبداللہ بن عباس نے خود قرآن لکھیا ہے. وہ قرآن ہوئی لکھیا ہے اور ایتا بھی منو یاد نے جیڑیاں لکھیاں الذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ باموالہم وانفسہم اعظم درجۃ عند اللہ واولئک هم الفائزون. یبشرهم ربهم برحمت منه ورضوان وجنات لهم فيها نعيم مقيم خالدين فيها ابدا ان الله عنده اجر عظيم. حاجی کمر ہوتے آج بھی پتھر پہ حاجی کمر بڑا دروے مینوں یہ بڑیاں سیرہ کراتا ہے. اللہ تعالیٰ انہوں نیک سوال نورینہ اولاد ہے اچھی کہو آمین. اللہ میں جڑی گل کرنا سا پہ توجہ ہے جے کہ نہیں بولو ہے جے سارے آنی کیڑی میں گل کر رہا دسو ہاں پتہ لگ جائے. فرمایا ہے عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہما دی قبر اے جدو فوت ہوندے نے انہاں نو نوا کے نا تے کفنا کے انہاں نو جس وقت رکھیا گیا تے انہاں دے کفن چ نا چٹے رنگ دا بڑا خوبصورتان کے پرندہ بن گیا. ساتھیاں نے انتظار کیتا بھی پرندہ وچوں نکلے انہاں نو دفن کریے وہ نکلیا ہی نا
اوویں دفن کر دیتا جاندا ہے قبر مکمل ہو جاندی ہے تے 52 والے ہو جدو دعا لگے نے کرن قبر دے اتے قبر دے سرانے چو آواز ہوندی ہے یا ایتھا النفس المطمئنہ اللہ سانو بھی انہاں لوکاں جو کر دے یا ایتھا النفس المطمئنہ ارجعی الى ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی اللہ میرے بھائی زندگی تے ایویں دی ہونی چاہیے دنیا تو جائیں تینو VVIP پروٹوکول ملے اگلے دن میرے سسر فوت ہوئے سسر 18 جنوری جیڑے کمرے چونا دی روح نکلی ہے نا جتے فوت ہوئے اس کمرے دی 1.5 گھنٹے تک خوشبو نہیں گئی اس کمرے چونا 87 سال عمر سی سن 96 میری شادی ہوئی جدوں دا میں ویکھن لگا اس بابے نے کدی تہجد نہیں چڑھی نیکی انسان دنیا تو جاندا ہے تے بولتی ہے انسان دی زندگی دا پورا نچوڑ او دی موت ہے پورا نچوڑ یار مارتے حق ہر ایک نے جانا ہے کنے رہنا ہے دنیا دا سفر تھوڑا ہے اگے سفر بڑا لمبا ہے اگلا جرا سفر ہے نا وہ پہلا دن 50,000 سال دا دن ہونا ہے پتا جی اسی اگلے سفر تے دنیا دے سفر نو ترجیح دے رہے ہیں اگر کسی دی 50 سال عمرے 40 سال بہتی ننگ گئی تھوڑی رہ گئی ہے عمرہ ہے کہ نہیں ہے میرے ویر مسافر سوچ ذرا اس جگ دائی کو پھیرائے یہ تو نظر بچا کے ٹور چلیے اگے سفر بڑا لمیرا ہے جا دیکھ قبر دی وادی نو آبادیاں دی بربادی نو چھڑ دنیا دی غم شادی نو ایتھے پائیاں وچ نکھیڑا ہے ایتھے قبران دے ٹیر اچیرے نی او 10 تھلے وس دے کیڑے نی کئی تیرے تے کئی میرے نی اے اجڑے آدھا ڈیرا ہے جدو آخری آوے سا اللہ میں کہا لا الہ الا اللہ ساڑی لگی توڑ نبا اللہ ساڑا ساتھ نبی دے سنگ بتیرا ہے اللہ اکبر میرے بھائی زندگی تھوڑی ہے ہن ویسے بھی تھوڑی اوائل عمر جی شوگر شروع ہو جائے بلڈ پریشر شروع ہو جائے کئیاں جوانا لالو جڑے بابے جنے بابے پرانے انہاں دی صحت صحیح سانو تے آج کل کھادا ہی لے کے بہ گئیاں نے سپرے لے کے بہ گئی اللہ اکبر کبیرہ جانا ہے جنت دے دروازیاں تے سلام علیکم جنت دا پہلا دروازہ کڈا ہونا جی پتا جی مکے تو لاکے تے بصرہ جنہ چوڑا ہو مکے تو لاکے بصرہ جنہ چوڑا دروازہ ہے کنی 1350 کلومیٹر چوڑائی ہے جنت دے پہلے دروازے دی تا ساڑھے کولی پاک پتہ نہیں اس دروازے دی کنی ہو دا بھی ساتھ دا اوتھے فرشتے کھلوتے نے ڈانگا لے کے وہاں نے ڈانگونا لئی کو اور میں کہا بھائی جڑی جنت ہے اوتھے ڈانگا نہیں جتے ڈانگا نہیں اوتھے وہ جنت نہیں جنت دا پہلا دروازہ مکے تو بصرہ جنہ چوڑا ہے جنہ جنت چ داخل ہونا ہے انہاں دے وجود 5-5 6-6 فٹ نہیں کنے نے پتا جی 90 فٹ انہاں دا وجود ہوئے گا 60 ہاتھ بابا جی آدم دا جسم سی تے 90 فٹ انہاں دا وجود ہونا ہے قد بابے آدم جڑا جوانی نبی عیسیٰ دی 33 سالہ حسن نبی یوسف دا صبر نبی ایوب دا آواز نبی داود دی بولی آمینہ دے لال دی
کہو انشاءاللہ جانا نا انشاءاللہ وچ جنتاں دے عجب نظارے ہونگے انشاءاللہ کیوں ظفری وچ جنتاں دے عجب نظارے ہونگے اوتھے رحمتاں دے چل دے فوارے ہونگے ودو ود نعمتاں تے لہرا بیرا ہونیاں پانی شراب شہد دودھ دیاں نہراں ہونیاں قرآن مثل الجنت التي وعد المتقون فيها انہار من ماء غیر آسن وانہار من لبن لم يتغیر طعمه وانہار من خمر لذت للشاربین وانہار من عسل مصفى کتے دودھ دیاں نہراں کتے شراب دیاں نہراں کتے شہد دیاں نہراں کتے پانی دیا نہراں ہر پاسے لہراں بیراں اللہ اکبر کبیرہ وچ جنتاں دے عجب نظارے ہونگے اوتھے رحمتاں دے چل دے فوارے ہونگے ودو ود نعمتاں تے لہراں بیراں ہونیاں پانی شراب شہد دودھ دیاں نہراں ہونیاں موجاں لیندے اوتھے رب دے اے پیارے ہونگے انشاءاللہ سارے جنت جانا ہے انشاءاللہ مواحد جنت جو بار رہ نہیں سکتا تے مشرک جنت دے نیڑے جا نہیں سکتا وَمَن يُشْرِكْ بِاللَّهِ فَقَدْ حَرَّمَ اللَّهُ عَلَيْهِ الْجَنَّةَ جنتی کھاندے وانتے سوانے پھل ہونگے سونے چاندی دیاں اٹاں دے محل ہونگے کستوری نال لگے وچ گارے ہونگے ایک اٹ سونے دی ایک اٹ چاندی دی مٹی امبر دی گارا کستوری دا خطاب ہوتے بھی یوسف مسروری دا السابقون الاولون دو ایتا قرآن جنت میں دو ایتا سورہ واقعہ بس سابقون الاولون پڑھ دے آپ سب اللہ اکبر کبیرہ آئیے ذرا غور کیجئے پیچھے سہیل شاکر جڑا ہے نا انہوں کو وکرہ ہی لقمہ دے دیں دے آئیے ذرا غور کیجئے توجہ میرے والی اور میرا ویر ذرا نعرہ تکبیر عظمت مصطفیٰ شان مصطفیٰ حضرت مولا حافظ محمد یوسف مسروری صاحب یہ اندر جنتی آیتاں سناؤ السابقون السابقون اولئک المقربون فی جنات النعیم سلۃ من الاولین وقلیل من الآخرین علی سرر موضونہ متقین علیہا متقابلین یطوف علیہم ولدان مخلدون بأکواب وأباریک وقاسم من معین لا یصدقون ولا ينزفون وفاقہت مما یتخیرون ولا یصدقون عنہا ولا ينزفون وفاقہت مما یتخیرون ولحم طیر مما یشتہون وحور عین کامثال اللؤلؤ المکنون جزاء بما كانوا يعملون ماشاءاللہ آئیے ذرا غور کیجئے توجہ میرے وال او جنت جدے وچ والسابقون السابقون اولئک المقربون جتھے سبقت لے جان والے سبقت لے جان تو کی مراد ہے نمازاں دے اندر سبقت لے جان والے نیکیاں دے اندر قرآن پڑھن دے اندر سبقت لے جان والے والسابقون السابقون اولئک المقربون سب تو زیادہ قریب اللہ دے لوگ ہونگے فی جنات النعیم جنت دیاں نعمتاں انہاں واسطے ہونگیاں کیویں فرمایا سلۃ من الاولین
وَقَلِيلٌ مِّنَ الْآخِرِينَ پہلیاں چو بہتے تے ساڑھے چو تھوڑے قرآن کہندہ پیا آئیے اگے چلا فرمایا عَلَى سُرُرٍ مَوْزُونَ سونے دیاں تاراں دے انہیں ہوئے پلنگ ایتھے سونا لین جائیے تو پونے کو 3 لاکھ تو دے ہونے بلال صاحب کہہ رہے ہیں 3 ہو گئے یہ تھے پان واسے نہیں لبدا اتھے سونے دیاں تاراں دے انہیں ہوئے پلنگ ریشم دے تکیے ہونگے اللہ اکبر کبیرہ ذرا غور کیجئے نا توجہ توجہ میں جس جنت کا تذکرہ کر رہا نا نوٹ چھوٹے چھوٹے نہ دیو تو انہوں میں جنت دین لیا تو ہی 100 روپیہ دین لیا ہے کوئی گل کرنا لی ایڈے چھوٹے نوٹ نہ دیو مولوی ویکھو قرآن ویکھو جنت ویکھو اور توجہ یار میرے والو پہن دی لوڑ نہیں توجہ ادھر میرے حال فرمایا لوگو عَلَى سُرُرٍ مَوْزُونَ سونے دیاں تاراں دے انہیں ہوئے پلنگ مُتَّقِئِينَ عَلَيْهَا مُتَقَابِلِينَ جنتی بیٹھے ہونگے آمنے سامنے تکیے لائے ہونگے کیسا منظر ہوئے گا یطوف علیہم ولدان مخلدون چھوٹے چھوٹے بچے ہونگے انہاں دے ہتھاں دے اندر پیالے ہونگے جنتی پلنگاں دے دوارے پوندے ہونگے جویں لال تے جواہر پجے پھر دینے بے اکواب و اباریک و قاسم من معین لا یصدعون عنہا ولا ینزفون و فاقیت مما یتخیرون اللہ دے نے جنتیوں میں تھوانو ڈکنا بھی نہیں جتھو دل کردہ جے کھاؤ تے پیو تے پھال ہونگے بڑیاں بڑیاں قسمان دے پھال او ہونے نے جڑے تیری آنکھ نے ویکھے نہیں تیرے کنہ نے سنے نہیں تے دندہ نے چکھے نہیں زبان نے چکھے نہیں فرمایا وَلَحْمِ طَيْرٍ مِّمَّا يَشْتَهُونَ روسٹ ہوئے پرندے بٹیرہ ایسرا بلیڈ چاہے گا روسٹ ہویا کہ جنتی دے منہ دے اگے آگے کہے گا بٹیرہ کھاندہ کیوں نہیں ہوئے وہ بٹیرے جو آواز آئے گی جرا روسٹ کھاندہ کیوں نہیں روسٹ رہے بولے کیوں درداد بادنان ٹھیک ہے کھاندہ کیوں نہیں ہاں روسٹ ہویا بولے گا اللہ دی قدرت ویکھو روسٹ ہویا جڑا پرندہ ہے نا پلیٹ چ پہ کے جنتی اگے آئے گا وچوں آواز آئی کھاندہ کیوں نہیں سبحان اللہ اللہ میں تیری جنت کو قربان جاؤں اور جیلی جنتا نہ بناؤ جنت ہے جدا تذکرہ قرآن کردہ پیا اگے روسٹ ہوئے پرندے کھانے نے تے اگے وَحُورٌ عِین حورن عین موٹیاں موٹیاں اکھاں والیاں حوراں کنیاں ملنیاں نے پتا جی ہاں آدھے نے 70 بڑیاں آدھے یہ قیامت نو پتا لگنا ہے تیرا کردار ہورے کھانا لگے ہوران لہنا ہے انشاءاللہ چلے تے جاواں گے اوہ ایتھے اپنی بیٹی یا پہن دا رشتہ کرنا ہوئے نا تے بابے دی جتی ٹوٹ جاندی ہے رشتہ لب دے بے شک پڑوڑ دیئے گئے پرامانو وقرہ وقت پہ جا پوچھنا منڈا کیویں دا گوانڈیاں کو بوئینے بندے کیویں دے انہاں دی واقعی برادری ہے واقعی اس طرح دے پوچھ دیو کہ نہیں اللہ نے تو ایک دینی ہے 100 پون چھان کرنا ہے میں تینو 70 دینی ہے میں کچھ نہیں دیکھنا ہوتے کردار چیک ہونا ہے وَوُزِيَ الْكِتَابُ فَتَرَ الْمُجْرِمِينَ مُشْفِقِينَ مِمَّا فِيهِ وَيَقُولُونَ يَا وَيْلَتَنَا مَا لِهَذَا الْكِتَابِ لَا يُغَادِرُ صَغِيرَةً وَلَا كَبِيرَةً إِلَّا أَحْصَاهَا وَوَجَدُوا مَا عَمِلُوا حَاضِرًا وَلَا يَظْلِمُ رَبُّكَ أَحَدًا ایسرا کر کے ادھر میرے حال ویکھو ایسرا چٹھی وضع ہو آج میں سپیشل برانچ والے ایجنسیاں لے نہیں لکھ دے کہ گل اس ویرے 10 دن جا کے جیا میں رات ساری لکھ کے آندی بول دے نہیں مولوی صاحب نے آیا کیا ہے مولوی صاحب نے آیا کیا ہے ٹھیک ہے تے کئی کولوں بھی بچ لا لیں گے ذرا غور کیجئے ایسرا ہی چٹھی وضع ہونی ہے جیڑی زندگی دے وچ تو جہان کولو چھپ کے گناہ نہیں سی کیتا
وہ بھی تیرے نامہ اعمال چ لکھیا ہے جس گناہ دا تیری بیوی نو نہیں پتا بچیاں نو نہیں پتا یاراں نو نہیں پتا ووزی الکتاب فطر المجرمین ڈرن گے تے کہن گے مالی حاصل کتاب یہ کیسی چٹھی ہے کیسا نامہ اعمال ہے جنہیں نہ چھوٹی غلطی چھڈی ہے تے نہ وڈی غلطی چھڈی یا اللہ او قیامت دے دن نا ایک نیکی لین واسطے تو اللہ دے دربار چوں نکلنا تے ایک نیکی تینوں تیرے پیو بھی نہیں دینی تیری ماں نہیں دینی یوم یفر المرء من اخیہ و امہ و ابیہ و صاحبتہ و بنی سارے فرار ہو جان گے کوئی تیرے نیڑے نہیں لگے گا سارے فرار میرے بھائی انہاں رشتیاں تے مان نہ کرو انہاں رشتیاں تے مان نہ کرو کسے رشتے تھوڑے کام نہیں جے ہونا جڑی اولاد واسطے دن رات کیتا ہی نا انہاں بچیاں بھی تینوں قیامت نو پلہ نہیں پھڑانی بندہ جائے گا نا پتر نیکی دے دے پتر کہے گا ابا تیرے کو ہے تو دے چھڑ ایک نیکی نہیں ملنی قیامت دے دن گل یاد رکھو کنی کو وفا ہے تیرے میرے رشتے آج اپنا ہی تن کم ہونا ہے اس واسطے نیکیاں اینیاں کو کر جا اینیاں کو کر کے چلا جا قیامت کو ایک نیکی دی لوڑ پینی ہے کہ بندے نے پچھتانا کاش میں نیکیاں اور کر لیں قرآن کہندہ پہ اکی ملنیاں نے حورا جزاء بما کانو کہ بابا جی محمد لکھوی رحمہ اللہ آندھے نے گردن لمی نازک پتلی تے جیوں کر گردن مورا وہ جڑیاں ہورا ملنیاں نے بابا گردن لمی نازک پتلی تے جیوں کر گردن مورا آواز بریک لطیف جو کوئل سامن وچ چکورا اچھا نک عجائب پتلا وچ بلاک سہاوے کنگن کڑیاں موتی لڑیاں تے زیور بان لکاوے انگلیاں سب زیور پریاں وانگ رواواں پھلیاں قد عجیب قریب جو پتلا جیوں گر چمبے کلیاں آنکھ فراق جو مشرگاں آنے تے کجل دی وچ داری بہت سیائی بہت سفیدی آلہ حسن بہاری تے مول اونا دا دنیا اندر حق میں رہتے ادا کرنا جو رہا دا وہ تھے نہیں کہنا کہ بونجا دا بڑا بڑا زمیدار 2 کلے رکھ لو ہور دے جڑو یہ نہیں جو ہونا حق مہر کی یہ نماز پڑھ روزہ رکھ رمضان آ رہے ہیں روزہ رکھ قرآن پڑھ صدقات و خیرات کر نیکیاں کر اے حق مہر ہے مولو اونا دا دنیا اندر اطاعت ذکر الہی رب رسول نو کریے راضی چھوڑ فساد مناہی اللہ تعالیٰ عمل دی توفیق دے تے اللہ سانو صحیح معنی کتاب و سنت دا سچا تابع دا ہاں جی الحمدللہ رب العالمین والمتقین والصلاة والسلام علیہ کنا ہے پائی بلال صاحب نو اللہ نورینہ اولاد دے بدرین جی ٹھیک جنہیں وہی بزرگ نمازی فوت ہوئے نے نا سب واسطے دعا کرو ساڑھے دوست نے سپیشل برانچ دے پائی ابرار صاحب وہ کہہ رہے سن میری 4 بیٹیاں نے بیٹا کو نہیں اللہ پائی ابرار نو نیک سوالے بیٹے عطا فرمائے اچھی کبھو آمین ساڑھے پائی ابرار نو نیک سوالے جنہیں بیٹیاں دیتی ہیں انشاءاللہ وہ بیٹے بھی
دے سکتا ہے انشاءاللہ بیٹے دے گا گل لے لو بھائی عمران صاحب میری اللہ تو بیٹے دے گا بیٹا نہیں بیٹے دے گا کمر تو بھی لے لے اللہ تینوں بھی نورینہ اولاد دے بلال اللہ تینوں بھی نیک صالح اولاد عطا فرما اور بھی جنہیں ساڑھے اس مجمع بے اولاد نے نا اللہ سب نو نیک اولادہ عطا فرما عبدالرزاق مغل دی بھی کو نہیں اے وفا نہیں کردا ساڈے نال میں بھی نہ چلو بچہ تابعہ دار ہوئے تے پھر نہ ہی تے تابعہ دار اللہ پائی عبدالرزاق مغل نو بھی نورینہ اولاد عطا فرمائے ساڈی ماشاءاللہ یوتھ فورس دے سلار نے مولانا محی الدین صاحب کنگن پوری اللہ تعالیٰ انہاں نو بھی صحت دے انہاں دا بیان کرنا بھی قبول فرمائے مولانا شاکر صاحب اور کہڑے نہیں بھائی ادنان صاحب اور دیگر ساڑھے رفقا اللہ سب نو اپنی رحمت اور دینال نوازے بھائی ظفر واسطے بھی دعا کریا کرو یہ بھی ماشاءاللہ اے دین نو پھیلان دا بہت بڑا ذریعہ ہے انہیں بھی بڑیاں بڑیاں تکلیفاں برداشت کیتیاں نے اللہ تعالیٰ پائی ظفر دا ایک کام کرنا دین واسطے اللہ قبول فرمائے یہ دینا منو پیار بڑا تھوک دے سامنا اللہ تعالیٰ یہ ساریاں پریشانیاں نو آسانیاں جو بدلے اور جنہ ساتھیاں نے پروگرام دے اندر تعاون کیتا ہے یہ پروگرام کروایا کاری نوید صاحب دے نال چلے اللہ سب دا تعاون کرنا قبول فرمائے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی عباد المرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید رب ارحمہما کما ربیانی صغیرا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب اللہم اشف مرضانا مرض المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات عذب الباس رب الناس وشفی انت شافی لا شفاء الا شفاءک شفاء لا یغادر سقما اللہ جتنے اس مجمع بیمار نے اللہ شفا عطا فرما اللہ جننے بزرگ دنیا تو چلے گئے انہوں نے قبران جنت دیاں کیاریاں بنا اللہ جتنے میرے دوست بے اولاد نے نورینہ اولاد نصیب فرما اللہ جنہاں نو بیٹیاں دیتیاں نہیں نیک سوالے بیٹے عطا فرما میرے اللہ جنہاں نو بیٹیاں دیتیاں نہیں اللہ نیک سوالے بیٹے عطا فرما اللہ اپنی رحمت دے وچوں اللہ جنہیں تیرے بندے بندیاں آئے سب دے گناہاں نو معاف فرما اللہ انہاں سارے انہوں دنیا آخرت دیاں نعمتاں مالا مال فرما اللہ جنہ دے مائی باپ میرے سمیت دنیا تو چلے گئے اللہ سب دی بخشش فرما اللہ سڑے مائی باپ دیاں قبران تے کروڑا اربا خربا رحمتہ نازل فرما اللہ میری اہلیہ دی قبر نو جنت دا بغیچہ بنا اللہ میرے سسر اللہ میرے پائی عبدالحفیظ پائی شباز سب دیا قبرانو اپنے نور نہ منور فرما میرے اللہ ساڑے کران دیا ناچاکیاں نو ختم فرما اللہ ساڑے کران چ امن پیدا فرما میرے اللہ دینی دنیاوی کاروباری پریشانیاں دور فرما اللہ نبی دے ہاتھ چو حوض کوثر دا پانی نصیب فرما پیغمبر دی شفاعت نصیب فرما اللہ جنہ ساتھیاں نے دعا واسطے کیا ہے اللہ کوئی بے اولاد ہے کسی دیاں بیٹیاں نے بیٹے کوئی نہیں اللہ کوئی کاروباری وجہ تو پریشان ہے کوئی گھریلو پریشانیاں جو مبتلا ہے اللہ جنہیں تیرے بندے بندیاں ہیں سب نو اللہ پریشانیاں نو آسانیاں نہ بدل دے میرے اللہ سنو قبر حشر دیاں سختیاں کلو محفوظ فرما نبی دے ہاتھ چوہدے کوثر دا پانی نصیب فرما پیغمبر دی شفاعت نصیب فرما بھائی مرزا دی والدہ نو اللہ صحت عطا فرما تمام علماء دا بیان کرنا اللہ قبول فرما مولانا سہیل شاکر صاحب نو اللہ نیک سوالے بیوی عطا فرما مل گئی مل گئی یہ دس دا نہیں نہ چھڑن لگیا دس دا نہ اللہ کر لگ اللہ بھئی سہیل شاکر و نورینہ اولاد عطا فرما میرے اللہ جتنے میرے یار نے بیلی نے دوست نے سارے تشریف لے آئے اللہ نرم گرم بستر چھڑ کے اللہ انہا سارے دا آنا قبول فرما ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم سبحان ربک رب العزت ما یصفون والسلام علی المرسلین والحمد للہ